حضرات گرامی قدر والدین عظمت کیے مقام کیے رتبہ کیے میں ایک عظمت دا پہلو جناب دے سامنے عرض کر کے بڑی تیزی نال اگے بڑھنا چاہنا اس واسطے جناب دی توجہ چاہ رہے ہیں صاحبان ذی وقار خالق کائنات جل و علا دا مقدس قرآن پڑھو بارے دیگر جناب نو قرآن مجید برہان رشید دے اندر اے جلوہ نظر آئے گا کہ رب کائنات نے اپنے نام دے نال بار بار اپنے محبوب دا ذکر فرمایا ہے خدا دا واسطے میں بڑا علمی نقطہ توڑے سامنے رکھن لگا اس واسطے کنجوسی مطلب سبحان اللہ وچ کنجوسی دا اظہار نہ فرمایا جے حضرات گرامی قدر سب تو زیادہ رب کائنات نے اپنے نام دے نال اپنے نام تو بعد اپنے ذکر تو بعد اپنے حبیب دا ذکر فرمائے مگر رب کائنات دے قرآن مجید دا دوسری نظر دے نال مطالعہ کرو تے رب کائنات نے اپنی عبادت دے نال توجہ رکھو ذرا اپنی عبادت نال والدین دا بار بار ذکر فرمایا ہے اگر کسی دی نظر چودی کوئی اہمیت نہیں تے میں کچھ نہیں کہہ سکتا مگر میں پھر جملہ رپیٹ کر رہا ہوں اے والدین دی عظمت ہے کہ اللہ نے اپنے تو بعد بار بار اپنے نبی دا ذکر فرمائے اور اس تو بعد اللہ نے اپنی عبادت دے نال بار بار والدین دے نال حسن سلوک دا ذکر فرمایا صاحب توجہ میرے وال سورہ بقرہ پڑھنا چاہنا آیت نمبر 83 پڑھنا چاہنا رب کائنات فرماندا ہے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بنی اسرائیل لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا فرمایا حبیب پیارے یاد کرو اساں بنی اسرائیل دے کولوں پختہ وعدہ لیا سی بنی اسرائیل دے کولوں کہ تساں عبادت صرف میں اللہ دی کرو گے تے اپنے والدین دے نال حسن سلوک کرو گے اپنی عبادت دے نال والدین دا تذکرہ اگے بڑھیے سورہ نساء حضرات گرامی قدر آیا مبارکہ نمبر 36 ہے اس مقام تے بھی رب کائنات اپنی عبادت دے نال والدین دا تذکرہ فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا اللہ دی عبادت کرو او دا کسے نو شریک نہ ٹھہراؤ تے والدین دے نال حسن سلوک کرو حضرات گرامی قدر اگے بڑھنے بڑی تیزی دے نال رب کائنات دا قرآن کور مقام تو تلاوت کرنا چاہنا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا تیرا رب صاف فیصلہ دے چکے ہوئے فیصلہ فرما چکے ہوئے کہ تسی اللہ تو سوا کسی دی عبادت نہیں کرو گے تے والدین دے نال حسن سلوک کرو گے اب در میرے وال توجہ چوتھے مقام تو قرآن پڑھنا چاہنا جڑی آیت خطبہ پاک دے اندر تلاوت فرماون دا شرف پائے رب کائنات فرماوندا ہے انشکر لی والدی فرمایا میرا بھی شکر ادا کرو اپنے والدین دا بھی شکر ادا کرو میرا بھی شکر ادا کرو اپنے والدین دا بھی شکر ادا کرو کچھ دیر دیتے جناب دی توجہ چاہ رہے ہیں امام راضی رحمت اللہ تعالی علیہ فرمان کیڑا کم کریے تے اللہ دا شکر ادا ہو سکدے کیڑا کم کریے تے والدین دا شکر ادا ہو سکدے بڑے اقبال لے کے آندے نے ایک آپ دا قول جناب تک پہنچانا چاہنا فرمایا اللہ دا کم از
کم شکر وے کہ فجر ظہر عصر مغرب عشاء ویلے رب دے گھر وچ جاوے رب کائنات دی بارگاہ دے اندر اپنا سر جھکاوے رب کائنات دی پاک بارگاہ دے اندر سجدہ ریز ہوے گا اللہ دا کم از کم شکر ادا ہو جاوے گا فرمایا انشکر لی والے والدیک والدین دا شکر وے کہ دن وچ کم از کم 5 مرتبہ اپنے والدین واسطے دعا کرے والدین دا بھی شکر ادا ہو جائے گا ذرا اچھی بولو سبحان اللہ میرے کریم نبی دی پاک بارگاہ وچ ایک صحابی آئے عرض کردے نے آقا فقر و فاقے نے ڈیرے لال ہیں میرے کریم نبی صلی اللہ تعالی علیہ وسلم مرض دی تشخیص فرما لئیے سرکار فرمایا کہ والدین نو دعاواں وچ بلاتے نہیں بیٹھو عرض کیتی جی کریم آقا میں والدین نو دعاواں وچ بلا بیٹھا ہوں میرے کریم فرمایا اپنے والدین واسطے کثرت نال دعا کریا کر جتنی کثرت نال دعا کرے گا اتنی کثرت نال رب رزق عطا فرمائے گا صحابی فرماتے نے رب کعبہ دی قسم میں اپنے والدین حیات سن انہاں دی صحت و عافیت واسطے دعاواں منگنیاں شروع کیتیاں انہاں دی لمدرازی عمر بالخیر واسطے دعاواں منگنیاں شروع کیتیاں رب کائنات نے میرے رزق وچ برکت عطا فرما چھڈی ہے رب کائنات نے میرے رزق دے اندر اضافہ فرما چھڈیا ہوئے حضرات گرامی قدر میرے کریم نبی صلی اللہ تعالی علیہ وسلم او صحابی دی مشکل آسان فرما کے میرے تیرے واسطے ایک پیغام دے چھڑیا وے جدوں کوئی مشکل آوے جدوں فقر و فاقے آ کے ڈیرے لال من اپنے والدین دے نال زندہ ہون تے حسن سلوک کریو وصال کر گئے ہون تے دعا کریو رب رحمتاں دے دروازے کھول چھڈے گا اچھی بولو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ